پاسے کون ہے ارتھ ہے یہ چھلے نے ایریے دا چھلے دا ایریا کیڑا ہے اودا ایریا کہندا ہری کے پتن ہے اودے کہندے چھلا چاندی دا کوئی کہندا چھلا پتل دا کوئی کہندا چھلا سونے دا تے کوئی کہندا چھلا گرداس مان دا پر چھلا دے کہندے جلے ملا دا پت سی گا چھلا دے کہندے جلے ملا دا پت سی گا جلا ملا کہندے بیڑی پور دا ہوندا سی ہری کے پتن ایک دن کہندے جلا بیمار ہو گیا سواریاں نے جد کیتی بھی اپنے پتر چھلے نو بھیج دے چھلا جد کر کے چلا گیا بیڑی بھی ڈب گئی سواریاں بھی ڈب گئی تے اج بھی بھلیکھا پیندا وی جلا ملا اپنے پتر چھلے نو باجا ماردا ہے کہ جاو نہیں کوئی موڑ لے آو میرے نال گیا اج لڑ کے اللہ کرے مڑ آوے سونا دیواں جان قدماں وچ ٹک کے چھلا تے چھلا ہی سی گئے نو کبڈی